نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری ول نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ سارے مومن اکھاں بند کر کے مخدومہ اول دی ذات تے صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلے میری یہ دعا ہے تساں مومناں دا اس پاک اور اطہر مقام تے ٹر آیا، بانیان مجلس دا اے پرخلوص اہتمام، اے صحیح و محنت، زاکرین دا پڑھیا میں حقیر دی نوکری، اور تساں مومناں دیاں ساریاں دعاواں درگاہ بطول اچ قبول ہوئیں۔ اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بلند صلوات بھرا دے لہان دی ڈھلائی، یا نو لکھ کمینا بھج پیا بطول دیاں دھیاں دے خیمیاں دے پاسے، بس طرح علی دیاں دھیاں تینوں کہیں دا محتاج نہ کرن، سونا استقبال کیتا۔ میرا رت رون والا امام فرمیندے مدینہ تو کربلا، کربلا تو کوفہ، کوفہ تو شام، شام تو وط کربلا، کربلا تو مدینہ۔ رت رون والا امام فرمیندا اوکھا سفر ای پہاڑاں دیاں لاہیاں چاڑیاں، امام رت رو کے فرمیندے نے اس پورے سفر نامے چ جڑی علی دیاں دھیاں تے مشکل رات آئی ہے نا، او ہے شام غریباں دی رات۔ بس درے بھائی لوٹیاں بسم اللہ، میرے امام فرمیندا میں ایک وار نہیں ہزار دفعہ کھاں، میرے امام رت رو کے فرمیندے جڑی علی دیاں دھیاں تے اوکھی رات آئی ہے نا، او ہے شام غریباں دی رات۔ لٹیاں گئیاں علی دیاں دھیاں دیاں چادراں۔ عزاداراں میرے استاد محترم میاں مظہر عباس ہنجرا او فرمیندے ہوندے ہن، اس علی دی دھی دی چادر لٹی گئی جندے علی جیسا امام بابا سکدا ٹر گئے، کدی تا زینب اوچا قرآن پڑھیا، بس طرح بھائی کدی تا زینب اوچا قرآن پڑھیا، جدا خیمیاں نو اگ لگی نا تے اگ دے شول ہوئے بلند، علی دی دھی آئی ہے سجاد دے خیمے چ حقل مار کے دے بیمار بچڑا، اکھاں بال پھوپھیاں دیاں چادراں لٹیاں گئیاں نہیں، سجاد تو تا جان دے نا میں کیڈی پردہ داراں، میرا علی جیسا امام بابا سکھ دا ٹر گئے جڑا میرے قد تو ہی واقف کوئی نہیں، سجاد خیمیاں نو اگ لگ گئی ہے، تو امام ہے تے پھوپھی مسئلہ پوچھ دی آئی، خیمے چ جل کے مرنے یا باہر آنے، امام دی اکھاں باندھن تے لب کھل گئے، میرے امام فرمایا پھوپھی اماں میں امام ہو کے حکم دینا چھوڑ دے خیمہ، ادادر حکم امام من کے بہر یالی سین یا سجاد قدمت دو چھوٹے چھوٹے ہتھ آ گئے، رو کے دے سجاد تو میرا امام ویرے انصاف نال دس، جیڈی غریب بھائن ہوئے نا بلدی یگج بھیرا نکلیاں نہیں چھوڑے دی، نالے سجاد میرے تے حکم امام جاری نہ کریں، جڑیاں باہر گئیاں نا او ہن وڈیاں، او نہ بنایا والاں دا پردہ، سجاد میرے آلے پاسے ویک میں چار سال دی زہرا، باہر اکبر دا قاتل شراب پود پیند، بس درے بھائی میرے امام فرمایا چھوڑ دے خیمہ میں امام ہو کے حکم دینا، حکم امام من کے بہرے اتھے نہیں آئی جتھے پھوپھیاں پہرے کھڑیاں دین دیاں، مقتل چ دوڑی تے آئیے چاچے دی لاش تے ستے ہوئے دا چاچے دا نا آ کے طواف کیتا ہے حسین دے سینے دے تویز، جدا چہرے دے پاس ولیے نا دوے ہاتھ رکھے سو متھے تے جڑی چاچے نال گل کیتی ہے، روکیا دیے مجبور سلار اللہ راسیاں دا، بسم اللہ میں نوکر اچا وائن کر کے آدھی پیے مجبور سلار اللہ راسیاں دا، او میرا باقی علم بردارے او اٹھی وے ختم آچے آئے او
جھال جھال کے او میرے زخمی تھے رخ سارے منبر دی عظمت دی قسم چار سالاں دی زہرا جھن پئی ہے چاچے دی لاش تے کپے آئے بازواں دا بوسا دیتا سا اچا وین کر کے آدھی پئی ہے میں پیو نو ملنا چاندیا او آج رات نو آخری وارے میں نو دستا سی او میرے پیو دی کانڈ دے کیا ہون وی شمار سوارے اللہ دا رو عباس دا سجا ہاتھ پرواز کریں دویا بھائی جان سکینہ دے قدمہ تی آیا کپی آئے گلی چو آواز پیان دا ٹورا شمار گیا ہے او وچو مک تال دے او آگے ملون جمالے او پی آدو جیواری اللہ درو دعا منگی کرو شالا کئی دیو کے ویلے پیو دی لاش تے ناوے بھائی جان جیڑے او کے ویلے سکینہ آئیے اللہ درو جدا سکینہ پہنچیے جمال کمینہ مندری بیٹھا لہندہ مندری تا نہیں لہا سنگیا انگل نو ورمائی دی سامنے اس شبیر دی انگل کٹ چھوڑیے مندری لہا کے جے بیج پائیے سا انگلی سہرال پاسے سٹیے سا اور تا سکینہ دا واسو کوئی نہیں لگا انگلی آلے پاسے چھوٹی جائی جھولی ودھائیے سا وین کر کے آدھی پائیے یا لہا دھی گھر پہ عباس کا عالم ہو تو بے آس نہ ہو، ایک مشورہ دینا جانا، گھر پہ عباس کا عالم ہو تو بے آس نہ ہو، ارے کتنا کم وقت ہے وہ جس کو علم راس نہ ہو،